کئی نا بندے بڑے مثبت کردار دے حامل وی ہوندے نیں۔ اک بندہ تے اوہدا نا پنڈ چ بھنڈی بن گئی تے اوہ جنہاں نال بھنڈی آہی نا، اوہناں دے گھر دے نال ہی نا اوہدا نانکیاں دا گھر وی پنڈ چ ہی آہا۔ تے اوہ اک دیہاڑے مامے نوں ملن پیا جائے نا، ماما اوہدا واہوا وڈیرا ہویا سی۔ تے اوہدیاں مخالفاں نے نا اپنے بوہے تے تھڑا دتیا تے اوہنوں اوہناں نے نا اندر واڑ کے نا چنگا لتراں نال تے ڈانگاں نال نکا مین کیتا۔ اوہ خیر نا، اوہناں لتر کھیپی کرنی، اوہ کر کے نا اوہناں چھڈ دتا۔ اوہ نانکیاں دے آ وڑیا، کپڑے پاٹے تے کوئی حال نہ۔ اوہ ماما کہندا، "کی ہویا ای کوڑے دیا پترا؟" اکھے، "اوہناں نال بھنڈی بن گئی اے تے اوہناں پھنڈیا کٹیا۔" اوہنے آکھیا، "کوئی رولا شولا نہیں پایا با، بوہے تے بوہا، میں نہیں آ جانا۔" اوہنے آکھیا، "ماما جی، میں کیہڑا کھیر پیا کھاندا سی، مینوں پتہ با مڑے تہاڈے کوئی پٹھے لین گیا ہونا، کوئی ہل مگر ہونا اے۔ تے ہنے اوہناں نال دیہاڑے دوجے چوتھے فیر کدھرے پڑ پا لاندے۔ چلو میں تے کوئی 10-20 ڈنڈے وی کھا آیا تے لتراں دا شمار ہی کونی۔ تسی وڈیرے بندے ہو، دو ڈنڈیاں دی مار آئے ہو، تسی مر جاندے ہو تے مینوں تے فیر اوہناں دا بندہ مارنا پے جاندا اے۔ لتراں دی بھنڈی اے تے لتراں تے ہی مکا لاندے۔" ایہدے وی معاشرے چ کوئی مثبت کردار ہوندے نیں با اوہ بجائے ایہدے ہر ویلے وا ویلا کرن دی بجائے اوہنے اپنی اوہ بھنڈی ڈک لئی، ایہہ نکے سارے کم رولا رپا نہ پان دی وجہ توں۔ تے ایہہ ایسے لوک نا معاشرے چ امن امان قائم رکھن چ اپنی مثال آپ ہوندے نیں۔